یہ ظلم نہیں؟ بعض باپ میں ویکھے نے بٹھا لین گے پتراں دے وچ اپنی بیٹی نو، پتر تیرے بھرا ماڑے ہی نے تے توں اپنے 4 مرلے انہاں نوں چھڈ ہی دے پرا، تے کوئی گل نہیں، چھڈا لے، اللہ تینوں پوچھے گا۔ تے بھراواں نوں بھی کہاں گا، جنوں پوچھو کہندا نہیں ساڈی بھین نے سانوں معاف کر دیتے سن۔ اچھا اسی پورا ملک پھرنے ہاں، مینوں پورے ملک اندر ایک بندہ نہیں ایسا ملیا جڑا کہے میں اپنا حصہ بھین نوں معاف کر دیتا، انج تو بندہ ہی کوئی نہیں یار ساڈے کول۔ جیڑا ملے جی ساڈی بھین نے سانوں کوئی معاف نہیں جی کردا، وہ ڈری چپ کر جاندی بھی انہیں مینوں ویڑے ہی نہیں وڑن دینا، انہیں مینوں اپنے باپ مرے دا منہ ہی نہیں ویکھن دینا جی مینوں نہ چھڑیا تھا۔ ظلم نہ کریا کرو۔ اے میں فیس بک تے اوپر ویکھیا ایک نوجوان اکو ہی 4 بھیناں دا کلا بھرا، انہوں دشمناں نے فائر مار کے مار دیتا، انہیں اعلان کر دیتا علاقے بھی کوئی بندہ جڑا ہے وہ یہ میت نہیں چک سکتا، یہ جنازہ نہیں پڑھا سکتا، یہ دفن نہیں کر سکتا۔ کوئی نہیں آیا، سارا دن انتظار کیتا تے بھیناں نے بھرا دی میت نوں موڈا دیتا، بھیناں نے اپنے بھرا نوں جا کے دفن کیتا۔ اپنیاں بھیناں نال زیادتی نہ کرو، انہاں دے پلاٹاں تے قبضے کر گئے، دکاناں تے مال مار لیا جے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جنہیں ایک بلشت زمین دی کسے دی ناحق کھا لئی، اللہ قیامت والے دن 7 زمیناں دا توق دے گالے چ پا چھڈے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ہو میری نگاہوں میں مینار مدینے کے، ہوں میری نگاہوں میں مینار مدینے کے، دیکھوں میں دوبارہ انوار مدینے کے، دیکھوں میں دوبارہ۔ اس بات پہ غیرہ ہے شاہان زمانہ بھی، اس بات پہ غیرہ ہے شاہان زمانہ بھی، سوتے تھے چٹائی پر سرکار مدینے کے، دیکھوں میں دوبارہ پھر انوار مدینے کے، ہر شے میں دیا حصہ ہر ایک مہاجر کو، ہر شے میں دیا حصہ ہر ایک مہاجر کو، غم خوار بہت ہی تھے انصار مدینے کے، غم خوار بہت ہی تھے، گھومے ہیں بہت ہی اللہ کی دھرتی پہ، بھولے جو نہیں ہم کو اسفار مدینے کے،
دیکھوں میں دوبارہ پھر انوار مدینے کے. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، انسان دے جو خونی رشتے نے، انہاں رشتیاں وچوں والدین اور اولاد دا جڑا رشتہ ہے وہ بڑا ہی اہمیت دا حامل ہے. یقیناً اولاد بندے واسطے اللہ تعالی دی بڑی عظیم نعمت. اولاد بندے واسطے بہترین صدقہ جاریہ بھی. دعا کریا کرو اللہ تعالی ہر انسان نو نیک اولاد نال نوازے. مولانا عبدالسلام بن محمد رحمہ اللہ جنہوں نے تفسیر القرآن الکریم لکھی ہے، فرماندے نے میری شادی ہوئی، کافی سال گزر گئے، اللہ نے اولاد دی نعمت نہیں عطا کی تھی. دیگر رشتہ دار عزیز و اقارب مینوں بار بار اصرار کردے سن کہ حضرت تسی ایک اور نکاح کرو، اللہ تعالیٰ اولاد دے. بیوی دے چیک اپ وغیرہ کرائے، ٹیسٹ کروائے تو ڈاکٹر نے دسیا بھی وہ بانچ نے. کہندے نے میں خاموش ہو جاندہ سی بھی کوئی گل نہیں، اللہ تعالیٰ دی مرضی، اللہ دی رضا ہی دے اندر، میں نہیں کراں گا اور نکاح. پھر کہندے نے میں اللہ دے گھر بیت اللہ گیا، اتھے میں دیکھیا میں طواف کر رہا سی تے ایک کالے رنگ دا حبشی نوجوان بیت اللہ دے غلاف نال لپٹیا ہویا ہے تے بلند آوازاں مار کے ٹائی مار کے رو رہا ہے تے نالے کہندا ہے یا اللہ مینوں بھی معاف کر دے، میرے ابو نوں بھی معاف کر دے. یا اللہ مینوں بھی معاف کر دے، میری امی نوں بھی معاف کر دے. ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. مولانا فرماندے نے میں 7 چکر لائے، میں دیکھیا ہر چکر نال دیکھیا وہ بندہ اتھے ہی کھڑا ہے بیت اللہ دے غلاف نال لپٹیا ہویا اور رو رو کے دعاواں کر رہا ہے. تے میری آنکھیں چ آنسو آ گئے. میں کہا عبدالسلام تیرے پیچھے کوئی تیرا بھی بچہ ہوئے گا تے تیرے واسطے دعاواں کر لے گا، کوئی ہوئے گا تے تینوں دعاواں چ یاد رکھے گا. فرماندے نے میں واپس آیا اور میں ایک دوسرا نکاح کیتا. اللہ تعالیٰ نے پھر او دے وچوں مینوں اولاد دی نعمت عطا کی تھی. ماشاءاللہ حضرت دے بیٹے عالم فاضل. اولاد انسان دا قیمتی اثاثہ ہے. جدو بندہ فوت ہو جاندہ ہے پھر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا فوت ہونے دے بعد صرف 3 عمل ایسے نے، 3 چیزاں ایسیاں نے جڑیاں مرن تو بعد انسان نو فائدہ پہنچا دیا. نمبر 1 انسان دی نیک اور صالح اولاد، وہ جڑی بھی نیکی کرے گی وہ والدین واسطے صدقہ جاریہ ہے. نمبر 2 اپنے ہاتھ دے نال کوئی انہیں صدقہ جاریہ والا کام کیتا، مسجد بناتی، مدرسہ بناتا، ہاسپٹل بناتا، درخت لا دیتا، نلکا لگوا دیتا، لوگوں نو فائدہ ہو رہا ہے، اللہ دی مخلوق دا بھلا ہو رہا ہے، تو یہ واسطے صدقہ جاری ہے. جتنی دیر تک وہ سلسلہ جاری رہے گا، چلتا رہے گا، یہ واسطے صدقہ جاری ہے. نمبر 3 لوگوں نو کوئی خیر دی بات سمجھا گیا ہے، دین پڑھا گیا ہے، دین سکھا گیا ہے، وہ لوگ وہ عمل پیرا ہو رہے ہیں اور اگے لوگوں نو سنا رہے ہیں، تو یہ جدوں تک سلسلہ جاری رہے گا یہ واسطے یہ بات صدقہ جاریہ بن جائے گا. تو اولاد بندے واسطے بڑا قیمتی متاع ہے. اپنی اولاد دی حفاظت کرو، اپنی اولاد تے محنت کرو، اپنی اولاد تے توجہ دیو، اپنی اولاد دے حقوق دی پاسداری کرو. اللہ تعالیٰ نے قرآن پاک اندر مال اور اولاد نو فتنہ بھی قرار دیتا ہے.
انما اموالکم و اولادکم فتنہ، یہ فتنہ بھی نے، کیونکہ بعض دفعہ بندہ مال دے پیچھے لگ کے اللہ دا نافرمان بن جاتا ہے، مال دی حرص و ہوس دے اندر اللہ دی عبادت چھوڑ دینا ہے، تے بعض دفعہ اپنی اولاد دی خاطر بندہ حرام حلال دی تمیز ہی بھول جاتا ہے۔ اور جو آیت کریمہ میں آغاز اندر پڑھیے، اس آیت اندر اللہ تعالیٰ فرماتے ہیں یا ایھا الذین آمنو، اے ایمان والو، ہل ادلکم، اللہ رب العالمین سانو کس بات دا درس دے رہے ہیں، اس گل تے توجہ کرنے والی ضرورت ہے۔ اللہ فرماتے ہیں ایمان والو، اپنے مال اور اولاد دے پیچھے لگ کے اللہ دے ذکر تو غافل نہ ہو جائے جی، اللہ رب العالمین دی اطاعت و فرما برداری تو غافل نہ ہو جائے جی، وگرنہ اللہ فرماندے نے وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ، پھر تسی خسارہ پان والے میں ہو جاؤ گے۔ اولاد نعمت بھی بڑی اللہ دی عظیم ہے، تے اولاد انسان واسطے فتنہ بھی، اولاد بندے نو غفلت دا شکار بھی کر دیے، اس اولاد دی وجہ کر کے کئی بندے مارے بھی جان گے۔ اپنی اولاد تے محنت کرو، اصل دے وچ یہ مسائل ادوں بندے نے، اولاد ادوں فتنہ بندی ہے جدوں اسی اپنی اولاد دے حقوق دی پاسداری نہیں کرتے۔ جس طرح والدین دے حقوق نے، میاں بیوی دے حقوق نے، والدین دے ذمہ اولاد دے بھی حقوق نے، اولاد دے بھی حق نے جو اللہ نے والدین دے ذمے لگائے نے، سانو ادا کرنے چاہیے۔ آج دی گفتگو دے اندر میں اولاد دے چند حقوق جو قرآن و سنت دی روشنی اندر تواڈے بچیاں دے حقوق نے، انہاں دے حوالے نال چند معروضات تواڈے سامنے پیش کراں گا۔ اللہ کولو دعا ہے کہ اللہ سنن تو بعد سانو عمل دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلے ذہن اندر رکھو کہ اولاد دینا نہ دینا اللہ دے اختیار اندر، اللہ دے علاوہ کوئی اس چیز تے قادر نہیں۔ بعض بندے اپنی بیوی نو اس وجہ تو بھی طلاق دے دیندے نے کہ تینوں اولاد نہیں ہوئی، اس وجہ تو بھی طلاق دے دیندے نے بھی بیٹیاں ہوئیاں نے بیٹا نہیں ہویا۔ سندھ دے ایک علاقے نے اپنی بیوی دے پیٹ چھریاں مار کے انہوں قتل کیتا کہ ڈاکٹر نے دسیا بھی بیٹی پیدا ہوئے گی، نفرت دا اظہار کر دے۔ مگر یاد رکھو، عقیدہ بنا لو، اچھا ایمانداری نال دسو، جڑا دربار تے جا کے کہے، مزار تے جا کے کہے بابا جی مینوں پتر چاہیے اے تے مشرک ہے، تے جڑا بیوی نو کہے مینوں پتر ہی چاہیے اے مشرک نہیں، اے بھی مشرک ہے۔ اینو پتہ نہیں کہ اولاد دینا اللہ دے اختیار اندر۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ اللہ رب العالمین فرماتے ہیں للہ ملک السماوات والارض، زمین بھی اللہ نے بنائی، آسمان بھی اللہ نے بنایا، یخلق ما یشاء، جو پیدا کرنا چاہے او کرن تے قادر ہے۔ اللہ فرما دے نے یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور، اللہ جنوں چاہے بیٹیاں ہی بیٹیاں دے اور جنوں چاہے بیٹے ہی بیٹے عطا کر دے، جنوں چاہے اللہ بیٹیاں بھی عطا کرے اور بیٹے بھی عطا کرے، اور جنوں چاہے اللہ بانچ بنا دین انہوں اولاد ہی نہ دیون، بیٹی بھی نہیں دیتی بیٹا بھی عطا نہیں کیتا۔ بڑے اللہ دے نبی ایسے گزرے نے جنہوں اللہ نے اولاد نہیں دیتی، بڑے رب دے ولی ایسے گزرے نے جنہوں اللہ نے اولاد نہیں دیتی۔ ایک کسے دے اختیار اندر نہیں، ایک خیرہ اللہ دے ہاتھ اندر نے، اختیارات دا مالک میرا اللہ ہے۔ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ، ساڑیاں مرضیاں نہیں چل دیاں،
اللہ دے اختیارات نے، اللہ تعالی دیاں مرضیاں چل دیاں نے۔ اور ایک گل ذہن نشین کر لو، اللہ دے علاوہ کوئی بیٹے بیٹیاں دین تے قادر نہیں، اللہ دی ذات کسے دی محتاج نہیں، اللہ کسے مرد دا بھی محتاج نہیں، کسے عورت دا بھی محتاج نہیں۔ اگر اللہ تعالی کسے مرد دے محتاج ہون پھر حضرت عیسیٰ علیہ السلام بغیر باپ دے کدی پیدا نہ ہوں دے۔ اگر میرا مالک کسے عورت دا محتاج ہوئے پھر سیدہ امی حوا علیہ الرحمہ عورت دے بدن دی بجائے حضرت آدم علیہ السلام دیاں پسلیاں وچوں پیدا نہ ہوں دیاں۔ اگر اللہ تعالی مرد و خواتین دے محتاج ہون پھر بابا جی آدم علیہ السلام بغیر ماں دے بغیر باپ دے ڈائریکٹی اللہ اپنے ہتھاں نال تیار نہ کر لیندے۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، پتہ لگیا کہ اللہ دے اختیارات نے، او جنوں اولاد دینا چاہے دین تے قادر ہے۔ سب تو پہلے ساڈا عقیدہ ہونا چاہیے، ایتھے 1 سال انتظار کیتا، 2 سال انتظار کیتا، پھر جناب کسے ٹالی والے کول، کدی کسے بیری والے کول، کدی کسے پپل والے کول۔ نہیں میرے مسلمان بھائیو، تیاں پت دین تے اللہ دی ذات قادر ہے۔ رب کو سوال کریا کر، نبی بھی اللہ کو سوال کر دے سن، ولی بھی اللہ کو سوال کر دے سن اولاد دا، کیونکہ اللہ ہی پوری کائنات دا خالق و مالک ہے۔ اوے دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ اے وقو وق صورتاں سجان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مرواتے مائی پریشان سی، پھر پیرا تھلو زم زم چلان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگے چٹے وال نے۔ مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگے چٹے وال نے، آگے چٹے وال نے۔ تے یارا ویر یوسف نو اتان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ بھئی دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ اللہ رب العالمین فرما دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ اللہ رب العالمین فرما دینے اسی اپنے بندیاں نو اولاد عطا کرنے آ، اے اللہ دے اختیارات نے۔ ہن توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، اللہ تعالیٰ نے اگر اولاد جیسا میٹھا میوہ عطا کیتا ہے، اللہ نے اولاد دی نعمت توانو عطا کیتی ہے، تے پھر اس اولاد دے معاملے چ غفلت چ نہیں پینا، اس اولاد دے معاملے اندر سستی دا شکار نہیں ہونا، اس اولاد دے معاملے دی اندر حق تلفی نہیں کرنی، اولاد دے حقوق دی پاسداری کرنی ہے، اولاد دے حق ادا کرنے نے۔ ہر بندہ چاہتا ہے میری اولاد میری فرما بردار بن جائے، میری اولاد میری تابع دار بن جائے، میری اولاد میرا کہنا کدی نہ موڑے۔ تے بھائی پھر بچپن تو لے کے اپنے بچیاں دی کیر کر، اپنے بچیاں نو دین سکھا، انہاں دے حقوق دی پاسداری کر۔ ہن ذرا سنیا جے، تہاڈی اولاد دا تہاڈے ذمہ سب تو پہلا حق پتہ ہے کی ہے؟ اللہ تعالی بیٹا عطا کرے، اللہ تانوں بیٹی عطا کرے، اپنے بیٹے دا نام اچھا رکھنا ہے، بیٹی دا نام سونا رکھنا ہے۔
اسلامی نام رکھنا ہے، اور پھر اپنے بچے دا نام بامانی نام رکھنا ہے۔ نام دا بندے تے اثر ہوندا ہے، نام بندے دی پہچان ہوندی ہے، نام بندے دی شخصیت دی عکاسی کردا ہے۔ نام اچھا رکھنا ہے۔ ساڈے مسلماناں نوں او پتہ نہیں کہ ہے مسلمان ہے تے پتر دا نام روکی رکھیا ہوا ہے مسلمان تے بیٹی دا نام پنکی۔ یہ کنے رکھے؟ جو ساڈے نا جی مہمان آئے سن وہ رکھ گئے نے، ساڈی پھپھو نے رکھیا جی، ساڈے چاچو نے خالو نے رکھیا۔ او بھائی ٹھیک ہے عزیزاں رشتہ داراں دا احترام، مگر اس چیز نوں ویکھنا کہ دا نام اسلامی بھی ہے کہ نہیں، یہ دا معنی بھی ٹھیک ہے کہ نہیں۔ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے نبی پاک علیہ السلام ویکھ دے جدوں کسی دا نام ویکھ دے کہ اوندا معنی ٹھیک نہیں، نام غلط ہے تے اللہ دے نبی اوندا نام تبدیل کر دیا کردے سن۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے ایک بی بی نبی پاک کول آئی، اس بی بی دا نام سی آسیہ، آئین دے نال آسیہ دا نام سی تے آسیہ دا مطلب ہے نافرمان۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ان دا نام بدل دیتا۔ آقا فرماندے نے تیرا نام آسیہ نہیں بلکہ تیرا نام جمیلہ ہے، آج دے بعد تو نافرمان نہیں بلکہ جمیلہ ہے، یعنی جمیل جمال والی، حسن والی، پیاری۔ اللہ اکبر، اللہ دے نبی نے نام تبدیل کر دیتا۔ ہن تسی اندازہ لو بھی جدا نا ہی نافرمان ہے انہیں فرما برداریاں کرنی ہیں۔ نام دا معنی مفہوم ہی ذہن وچ رکھو۔ بعض بندے نہیں اسی قرآن پاک وچوں نام لیا جی، قرآن وچوں نام لیا، کی نام لکھیا؟ تحریم۔ تحریم دا معنی کی ہے؟ حرام۔ قرآن پاک دی سورت دا نام ہے، پر ہن قرآن وچوں نام لیا۔ کسی عالم نو پوچھ بھی لو بھی یہ دا معنی کی ہے، یہ نام ٹھیک بھی ہے کہ نہیں ٹھیک، یہ رکھنا چاہیے کہ نہیں رکھنا چاہیے۔ قرآن پاک جو تو قرآن پاک دے وچ تے شیطان دا نام بھی ہے، قرآن پاک وچ کافراں دا، مشرکاں دا، منافقاں دا نام بھی ہے۔ قرآن پاک دے اندر تے جناب نمرود سجاد دے اور جناب انہاں لوگاں دے اللہ دے دشمناں دے کسے بھی بیان ہوئے۔ صرف یہ نہیں کہ قرآن پاک اندر آیا ہے، اس نام دا معنی بھی اچھا ہونا چاہیے اور او نام بولن دی اندر بھی اچھا ہونا چاہیے۔ اور بعض دفعہ ایسا بھی ہوتا ہے نام اچھا او دا معنی بھی اچھا ہے، مگر ساڈے ماحول دے اندر اللہ اکبر جویں اسی لوگاں نو بلانے ہاں، بلان دے اندر بھی بعض دفعہ بندیاں نو سمجھ غلط آ جاندی ہے، یا پھر اس نام دے معنی الٹ پلٹ ہو جاندے نے۔ جویں امام عطا اللہ ساجد رحمہ اللہ فرماندے نے ایک بندے بچے دا نام اگر رکھیا گیا، مثال دے طور تے بچے دا نام رکھیا نافع، نافع دا معنی ہے نفع بخش، فائدہ پہنچان والا، اور نافع نام ہے۔ بندہ گھر آیا تاڑے دروازے دے دستک دیتے آ کے کہے بھائی جان نافع ہے وے، تسی کو بھی نہیں ساڑے گھر نافع کوئی نہیں۔ وہ آندے نے کی مطلب ہے؟ اتنے سارے نکمے ہی نے، کوئی نفع بخش نہیں، کوئی فائدہ پہنچان والا نہیں تاڑے گھر۔ نام یہ بڑا سنگین معاملہ ہے، سوچ سمجھ کے علماء دی مشاورت نہ رکھیا کرو بچیاں دے نام۔ نام اچھا رکھیا کرو، نام دا بندے تے اثر ہوندا ہے۔ صحیح بخاری وچ لکھیا ہے سیدنا حضرت سعید بن مسیب رحمت اللہ تعالی علیہ لکھ دے نے کہ میرے دادا جی دا نام سی حزن، حزن یعنی سختی، حزن یعنی پریشانی، حزن یعنی مصیبت، حزن یعنی ٹینشن، حزن نام سی۔ حضرات محترم نبی پاک علیہ السلام نال ملاقات ہوئی، آقا فرماندے نے ہاں بھی جمام تیرا کی نام ہے؟ کہندا جی میرا نام ہے حزن۔ تے نبی پاک فرماندے نے نہیں تو حزن نہیں ہے، تو سہل ہے، یعنی تو سختی نہیں تو نرمی ہے، سہل نام رکھ اپنا۔ تے وہ کہنے لگا نہیں جی اے میرا نام میرے ابو نے رکھیا ہے لہذا میں نام نہیں تبدیل کرنا۔ حضرت سعید بن مسیب رحمت اللہ تعالی علیہ فرماتے نے نبی پاک نے نام بدلیا، میرے نانے نے انکار کر دیتا، میرے دادے نے انکار کر دیتا، یہی نام رکھنا ہے میرے باپ نے رکھیا ہے۔ نتیجہ کی نکلے آندے نے ساڑے خاندان دے وچ دکھ تے سختیاں تے پریشانیاں کدی ختم ہی نہیں ہوئیاں۔ نام دا اثر ہوتا ہے۔ نام اپنے بچے دا پیارا رکھنا ہے، اچھا نام رکھنا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا
اللہ تعالی دے ہاں دو نام سب تو پسندیدہ نام نے، دو نام رب نو بڑے ہی محبوب نام نے۔ ایک نام ہے اللہ اکبر اللہ، ایک نام ہے عبداللہ، اور دوسرا اللہ دا پسندیدہ نام ہے عبد الرحمن۔ ایسے پیارے نام رکھیا کرو، محبت والے پیار۔ سانو اے بڑی ٹینشن ہے او نام رکھنا ہے جڑا کسے دا نہ ہوئے۔ اے فون کردے نے لوگ، قاری صاحب نام دسو، دسیا بھئی ابو بکر رکھ لو، عمر رکھ لو، عثمان رکھ لو، علی رکھ لو، حیدر رکھ لو۔ نہیں نہیں جی کوئی نواں جہا نام دسو، نواں جہا جڑا پورے خاندان ساڈے ہوے ہی نہ، تو کوئی ضروری ہے فرض ہی بھی نواں ہی نام رکھنا ہے؟ وہ نواں لب کے پھر کوئی انج دا لب کے نیٹ تو ویخ وہ کہ وہ رکھ لین گے جدا من ہی ٹھیک نہیں ہوئے گا، جڑا نام ہی غیر مسلمان ہوئے گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا نام، آپ دی کنیت ابو بکر، تے ابو بکر حضرت علی المرتضیٰ دے بیٹے دا نام بھی ابو بکر، پوتے حضرت حسن دے بیٹے دا نام بھی ابو بکر، اور پوتے حضرت حسین رضی اللہ عنہ دے بیٹے دا نام بھی ابو بکر، اور حضرت علی رضی اللہ عنہ نے خود رکھے نے۔ ایک صحابی کہنے لگا جناب علی المرتضیٰ اپنے بیٹے دا نام بھی ابو بکر رکھیا جے، پوتے دا نام ابو بکر رکھیا، دوسرے بیٹے دا بھی نام ابو بکر رکھیا، کی چاہندے ہو؟ فرمایا میں چاہنا میں جڑے گھر جاواں مینوں ابو بکر ہی کھیلدا نظر آئے رضی اللہ تعالی۔ ابو بکر نیکیاں پہل کرنے والا، سبقت اختیار کرنے والا، کثرت نال نیکیاں کرنے والا، ایسا پیارا نام رکھیا کرو محبت والا۔ نبی پاک علیہ السلام دے دادا جی نے نام کیسا پیارا نبی پاک دا رکھیا ہے، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم، ایسا پیارا نام کہ کافر بھی پریشان ہو گئے، انہوں نے کہا بھی اسی مخالفت بھی کرنے ہاں تے ادھر دوجے پاسے اسی جناب کہنے ہاں بھی لوگو اس چیز دا دعویٰ کنے کیتا ہے؟ محمد نے صلی اللہ علیہ وسلم۔ آنے نے محمد کہتے آپ ہی تعریف کرن لگ جانے۔ نام ایسا پیارا ہے بھی دشمنہ نے وگاڑنا چاہیا، دشمن کہندے نے آج تو بعد نام بدل دیو، کی رکھی؟ آندے نے مزمم کہنا شروع کر دیو معاذ اللہ۔ صحابی نبی پاک نو آ کے کہنے لگا اللہ دے نبی وہ تانوں مزمم کہندے نے، فرمایا کئی جان میں مزمم ہے ہی نہیں، مینوں اللہ نے محمد بنایا صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دا نامی اسم گرامی، نبی جی دے بابے تے چاچے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے، کی نام پوتے دا رکھیا رکھایا، دادے نے سن کے تے اگوں سنایا، میں پوتے دا نام ہے محمد رکھایا، محمد جا سنیا تے پہ گئے ککارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، محمد تے اینا انوکھا جے آئے، بھئی ساڈے تے نزدیک اوکھا جے آئے، محمد تے اینا انوکھا جے آئے، بھئی ساڈے تے نزدیک اوکھا جے آئے، دادے نے سن کے تے اندر بلائے، نبی جی نو چک کے گودی لے کے آئے، مکے دے کافرو ذرا اکھیاں تے چکو، میرے سونے پوتے دا مکھڑا تے تکو، جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نام پیارا رکھنا ہے۔ تو انہوں یاد ایک صحابی دا نام عبد العزہ سی، عبد العزہ مکیوں ہجرت کر کے مدینے آیا کہ اللہ دے نبی نے سب تو پہلے ان دا نام تبدیل کیتا عبد العزہ، یعنی عزہ دا بندہ۔ آقا فرماندے نے تو عبد العزہ نہیں بلکہ تو عبداللہ ہے، تو اللہ دا بندہ ہے۔ نام پیارا رکھنا ہے، سوچ سمجھ کے رکھنا ہے، مشورہ کر کے رکھنا ہے، اور بامانی نام رکھنا ہے۔ نام دا بندے دی شخصیت تے اثر ہوندا ہے۔ حضرات محترم تواڈی اولاد دا دوسرا حق تواڈے ذمہ ہے کہ اپنے بچے دا عقیقہ کرنا ہے۔ حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بچہ تواڈا 7 دن دا ہو جائے نا، اے دا
नाम भी पक्का करना है, एदा नाम भी लोगों को दस देना है, एदी हजामत भी करवानी, यानी सर दे वाल जड़े ने मुकम्मल मुंडवा देने ने। अगर कोई बीमारी को मसला है, डॉक्टर मना करता है, बाद भी मुंडवाए जा सकते ने, मगर सुन्नत वे 7वें दिन अपने बच्चे दी हजामत करानी है। ते जिन्ने वाल दे सर तो उतरन उन्हां वालां दे बराबर चांदी अल्लाह दे रस्ते अंदर सदका करनी है। ये अल्लाहु अकबर तरीका है नबी पाक अलैहि सलाम दा। 7 दिनां दा बच्चा हो गया ते बच्चे दा अकीका भी करना है। आका अलैहि सलाम फरमाते ने हर बच्चा अकीके दी वजह करके गिरवी होंदा है। जितनी देर तक उस बच्चे दी तरफों सदका नहीं दिता जाएगा, अकीका नहीं कीता जाएगा, उतनी देर तक बच्चा गिरवी है तुहाडा। हजरात मोहतरम अकीका भी जरूर करना है, 7वें दिन करना सुन्नत है। अगर इस्तात नहीं बाद भी कीता जा सकता है, जदों अल्लाह तौफीक देवे। इंज ही समझो भी ये तुहाडे ते करज है, ये करज पहली फुरसत ते उतारना है। जो अल्लाह इस्तात दे, कई भाई जवान ने बुढ़ापे में पहुंच गए, बुजुर्ग उन्होंने अकीका नहीं होया, आज भी कर सकते। अकीका करो, बच्चा गिरवी होंदा है। मेरा बेटा है कोई 10-11 साल का अब्दुल्ला, तो मैं हिफज वास्ते उन्हें छोड़िया 2 साल वो बस परेशान ही करता रहा। पहले स्कूल परेशान करता रहा, फिर हिफज वास्ते परेशान करता रहा। मैं बड़ा परेशान सी। मैं अपने उस्ताद मोहतरम कारी अब्दुल रज़ाक ताहिर हाफिज़हुल्लाह उन्होंने मशवरा किया, सही बच्चा पढ़ता ही नहीं, की गल है। तो मैनू कह लगे उहदा अकीका कीता है। मैं क्या जी नहीं, मैं उदों मेरे कोई इस्तात नहीं सी, मैं नहीं कर सकिया। पर मैं उहदा अकीका कर। मैनू अल्लाह ने एक होर बेटा दिता तो मैं दोनों का इकट्ठा ही करता। उस तो बाद माशाअल्लाह मदरसे के उस्ताद कहते हैं भी कीता कीजिए, इनू तो स्पीड ही लग गई माशाअल्लाह, बड़ी रफ्तार नाल कुरान पाक की हिफज कर रहे हैं। यानी बच्चा गिरवी है, जो उहदा सदका उतार दिता जाएगा उहदा ज़हन खुल जाएगा। अपने बच्चे का अकीका करना है। अल्लाहु अकबर नबी पाक अलैहिस्सलाम दी सुन्नत वे बेटा अल्लाह अता करे ओदी तरफों 2 जानवर दिबा करते ने, 2 जाना का जिक्र है। ते छोटे जानवर दिबा करने ने, बकरी दी नस्ल अंदर भेड़ दी नस्ल विचों करने ने। 2 जानवर जेड़े बराबर बराबर होण या फिर जनाब मिलते जुलते होण आपस के अंदर। हजरात मोहतरम 2 जानवर दिबा करने ने। अगर अल्लाह ने बेटी दी है फिर 1 जानवर दिबा करना है। ए जनाब नबी पाक 10 तरीका है, 7वें दिन दिबा करना है। इस्तात नहीं ते बाप दे अंदर जरूर कर लेना है। अकीका जरूर करो अपने बच्चियां दा, हक जे तुहाडे बच्चे दा। ते कई बंदे ईद वाले जानवर हिस्से पाई खड़े होंदे, मसले भी पुछदे ने सानू भी वो असीं 2 ते हिस्से कर लै। 7 हिस्से होंदे ना जी, 7 अंग होंदे ने, ते 2 कुर्बानियां कर लियां ते बाकी असीं जनाब 2 बच्चों के जेडे अकीके भी निबेड़ ले विच। ये की हो गया बई, है कोई जायज़ नहीं है। बड़ा जानवर अकीके ते है ही नहीं, ना ही उस जानवर ते कुर्बानी वाले जानवर दियां शर्तां ने। बस सेहतमंद तंदुरुस्त जानवर होना चाहिए जिहड़ा अकीके ते करना है। कोशिश करो बराबर दे हो जान, या कोई बड़ा छोटा भी हो जाए तो कोई मसला नहीं एडा है। लेकिन छोटे जानवरों का अकीका करना, 2 जाना का जिक्र है, 2 हिस्सियां का जिक्र नहीं। अकीका जरूर करना अपने बच्चियां दा, ये भी तुहाडे ते हक है तुहाडे औलाद दा। अकीका करोगे ते बच्चे तुहाडे गिरवी नहीं रहणगे, आजाद हो जाणगे। ते तीसरा तुहाडे बच्चियां दा तुहाडे जिम्मे वे अपने बच्चियां नाल शफकतां भी करनियां ने, मुहब्बतां भी करनियां ने, अपने बेटियां नाल प्यार भी करना है, बेटियां नाल अकीदत भी रखनी है। एवें निक्की निक्की गल ते नहीं मारना, निक्की निक्की गल ते ना इन्हां नूं जनाब झिड़कण नहीं लग जाना, बल्कि बच्चियां नाल शफकत करनी है, रहम करना है। आका फरमाते ने जिहड़ा बंदा बड़ियां दा एहतराम नहीं करदा, बड़ियां दा अदब नहीं करदा और छोटियां ते रहम नहीं करदा, वो साडे विचों ही नहीं है, साडा उहदे नाल ताल्लुक ही नहीं है। लिहाजा अपने बच्चियां नाल मुहब्बत दे नाल पेश आना है, प्यार वाला मुहब्बत वाला रिश्ता रखना अपने बच्चियां दे नाल। अगर तुसीं इन्हां नाल प्यार नाल जिंदगी गुजारोगे, ये फिर कल नूं तुहाडे नाल प्यार नाल जिंदगी गुजारनगे। ये सारी जिंदगी तुसीं इन्हां नूं जनाब डरा धमका के टेंशन च रखिया ते थोड़े वड्डे हो लैण दिओ, इन्हां ने तुहानूं भी नहीं उच्ची साह लैण देना। प्यार नाल मुहब्बत नाल रखना। कई बंदे बड़े ना सख्त दिल होंदे। नबी पाक अलैहिस्सलाम ना हजरत हसन बिन अली रजी अल्लाह तआला बोसे दे रहे सन, गोदे बिठा के प्यार कर रहे सन। एक सहाबी कहंदा अल्लाह दे नबी मेरे 10 बच्चे ने ते मैं किसी नूं भी कदी बोसा नहीं दिता। ते आका अलैहिस्सलाम फरमांदे ने जी अल्लाह ने तेरे दिल च रहम नहीं रखिया ते साडा की कसूर है।
اور جیڑا اللہ دے بندیاں تے رحم نہیں کردا رب بھی اودے تے رحم نہیں کردا. جیڑا اللہ دے بندیاں تے رحم کردا اللہ دی مخلوق تے اللہ بھی اودے تے رحم کردا. کچھ ساڈیاں بیبیاں جڑیاں نا جی انہاں نے بھی کام خراب کیتا. چھوٹی جی غلطی ہوئی آ لین دے تیرے ابے نو, وہ سمجھدا ابا جی ویسے ہی جلاد نے کوئی, انہوں نے آ کے میری لتاں ہی توڑنیاں. بچیاں نال شفقت دا رشتہ ماں دا بھی ہونا چاہیے اور پیار دا بھی ہونا, باپ دا بھی ہونا چاہیے. بچیاں نال شفقت اور پیار دا رشتہ نبی پاک علیہ السلام بڑی محبت فرمایا کرتے سن بچیاں دے نال. حضرات محترم سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ میں نبی پاک دی 10 سال نوکری کیتی ہے, 10 سال نبی پاک دی خدمت کیتی ہے تے 10 سالاں چ اللہ دے نبی مینوں کدی جھڑکیا بھی نہیں, کدی اوئے بھی نہیں آکھیا. بعد دفعہ نبی پاک مینوں کوئی کام گلایا کر دے تے میں باہر جا کے ویکھدا بچے کھیل رہے نے, میں بھول جاندا, میں بچیاں نال کھیلن لگ جاندا تے اللہ دے نبی انتظار کر کر کے میرے پیچھے آ جاندے تلاش اندر, ویکھدے میں کھیل رہا واں تے اللہ دے نبی میری اکھاں تو اعتراض رکھ لیا کر دے تے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا کر دے ہاں بھی انس میں تینوں کدھر گلایا سی. اللہ دے نبی میں بھول گیا, میں کھیلن لگ گیا تے اللہ دے نبی تکا نہیں سی مار دے, میرے پیغمبر لتاں نہیں سی مار دے, نبی پاک علیہ السلام اچا نہیں سی بول دے, آقا علیہ السلام جھڑکا نہیں سی مار دے بلکہ گل ڈام دے پیار کر دے. تے آقا فرمان دے چل بیٹا انس ہن دوڑ جانا کم کر کے آ. اللہ دے نبی بچیاں نال شفقت کریا کردے سن, تسی بھی پیار والا معاملہ کریا کرو, محبت اور شفقت والا معاملہ اپنی اولاد نال کریا کرو. اوے صفت انج انس نے بیان کیتی ہے, آقا دی میں سیوا 10 سال کیتی ہے, آقا سونے شفقت کمال کیتی ہے, کدے مینوں جھڑکیا دبایا ہی نہیں, آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں, اوندا کتھوں رب نے بنایا ہی نہیں, اوندا کتھوں رب نے بنایا ہی نہیں, سونے جیا جگ وچ آیا ہی نہیں. اللہ والوں ایسا, اللہ والوں ایسا اخلاق پایا ہے, صادق الامین سونے لقب پایا ہے, انہاں نوں وی آقا سینے نال لایا ہے, جنہ کدے ہس کے بلایا ہی نہیں, سونے جیا جگ وچ آئے ہی نہیں. شفقت کرنی ہے, پیار کرنا ہے تے انہاں تے خرچ بھی کرنا ہے, انہاں واسطے کنجوسیاں نہیں وکھانیاں. اللہ نے جنہ تانوں عطا کیتا ہے تسی انہاں تے خرچ کرنا ہے, کپڑے لے کے دینے نے, جوتے لے کے دینے نے, ضرورت دیاں چیزاں لے کے دینیاں نے, انہاں دی تعلیم واسطے خرچ کرنا ہے, اللہ تانوں ایندا اجر دے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا 1 دینار ہوئے جڑا تسی اللہ دے رستے چ خرچ کیتا, 1 دینار ہوئے جڑا کسے غلام نو آزاد کرنے واسطے خرچ کیتا, 1 دینار ہوئے جڑا کسے مسکین تے خرچ کیتا, 1 دینار ہوئے جڑا تسی اپنے بیوی بچیاں تے خرچ کیتا. آقا فرماندے نے جڑا بیوی بچیاں تے خرچ کیتا اے دا اجر سب نالوں زیادہ ہے, اے دی فضیلت سب نالوں زیادہ ہے. بیوی بچیاں تے کرنا ہے, اپنے بچیاں دا خیال تے کچھ نہ کچھ انہاں نوں اللہ اکبر کسے قابل بنانا ہے, کوئی ہنر سکھانا ہے, تعلیم دینی ہے تاکہ تاڈے بعد تاڈے بچے لوگاں کولوں منگدے نہ رہن, لوگاں دے سامنے ہاتھ نہ پھیلاندے رہن, تاڈے بچے ٹینشن تے مصیبتاں دی زندگی نہ گزارن. انہاں نوں کسے قابل بنانا ہے, بچیاں نوں انہاں تے خرچ کر کے انہاں نوں پڑھانا لکھانا ہے, انہاں کو ہنر سکھانا ہے تاکہ تاڈے بچے کسے دے سامنے ہاتھ نہ پھیلان, اور اللہ اکبر محنت کر کے کچھ نہ کچھ ترکہ انہاں واسطے جمع کرنا ہے تاکہ تاڈے بعد انہاں اپنا مکان مل سکے, اپنی رہائش مل سکے, کوئی اپنا کاروبار مل سکے. سیدنا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ بیمار ہو گئے, اکو بیٹی ہونا دی. حضرات محترم نبی پاک تیمارداری نو گئے تے حضرت سعد فرماندے نے اللہ دے نبی میری کوئی بیٹی ہے تے میرے کول جائیداد کافی تے میرا دل کردا ہے میں ساری دی ساری اللہ دے رستے چ صدقہ کر جاواں. تے آقا فرماندے نے نہیں نہیں میرے یار انج نہیں کرنا,
اس نالوں بہتر ہے تیری اولاد لوکاں دے سامنے جا کے ہاتھ پھیلاوے، او دے نالوں بہتر ہے کہ تو اپنے بچیاں واسطے چھڑ کے جا، اپنی اولاد واسطے چھڑ کے جا۔ کہندا اللہ دے نبی پھر انج کرنا وا، ادھا مال اللہ دے رستے خرچ کر دینا، فرمایا ادھا بھی خرچ نہیں کرنا۔ اللہ دے نبی میں تیسرا حصہ خرچ کرنا، فرمایا ہاں تیسرا حصہ کر سکنا ہے پر میرے حساب نال یہ بھی زیادہ ہے، مگر تو تیسرا حصہ اللہ دے رستے خرچ کر دے، باقی مال اپنی بیٹی واسطے بیوی واسطے چھڑ، تاکہ وہ بعد پریشان نہ ہون، تنگ نہ ہون، قرض دی دے بوجھ تھلے ہی نہ دبے رہن بعد اندر۔ اپنی اولاد نال شفقت بھی کرنی ہے، انہاں تے خرچ بھی کرنا ہے، تے انہاں واسطے کچھ نہ کچھ جمع پونجی بنانی، یہ حق ہے تہاڈی اولاد دا، جنی اللہ نے استطاعت دیتی ہے، اس استطاعت تو ود کے اللہ کسی تے بوجھ پاندے ہی نہیں۔ اے بھی تواڈے اولاد دا تواڈے تے حق ہے، اینوں بھی ادا کرو۔ چوتھا حق تواڈے بچیاں دا ہے کہ انہاں دی تعلیم و تربیت دا بھی خیال کرو، اپنی اولاد تے غور فکر بھی کرو، اپنی اولاد نو بہن اٹھن دا سلیقہ بھی سمجھاؤ، بولن چلن دی گل بھی سمجھاؤ، تاکہ تواڈے بچیاں دی تربیت ہوے، پتہ لگے۔ بچے بندے دی پہچان ہوندے نے، بازار اندر تسی ویکھیا جے بچہ اچھا ہوئے، لوگاں نال سلام لے، ادب نال بولے تے بندے کہندے نے کسے چنگی ماں دا پتر ہے، تے جے بچہ رستے جاندے بزرگاں نوں وٹے مارے تے آندے نے توں جڈا گندا ہے نا تیرا باپ بھی انج دا ہی ہونا ہے۔ یہ تہاڈی پہچان بن دے، جے تسی انہاں دی تربیت ہی نہیں کیتی، انہاں کو بیٹھے ہی نہیں، انہاں نوں گل سمجھائی ہی نہیں، تے کل نوں تانوں گالاں دوان گے، تہاڈیاں قبراں نوں گالاں دوان گے۔ تربیت کرنی ہے انہاں دی، خیال کرنا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام شفقت بھی کرتے سن، محبت بھی کرتے سن، تربیت بھی کرتے سن۔ سیدنا حضرت حسن بن علی رضی اللہ تعالی نبی پاک دے نال نے تے اللہ دے نبی ایک کھجوراں والا صدقے دیاں کھجوراں والا ٹہرے کول دی گزرے، حضرت حسن نے کھجور چکی منہ اندر پا لئی، چبانا شروع کر دیتی، تے میرے پیغمبر نو پتہ لگیا، انج نبی پاک نے منہ دی اندر انگلی داخل کر کے کھجور باہر کر دیتی۔ صحابہ کہندے نے آقا جی کوئی گل نہیں، بچہ ہی سی، ایک کھجور ہی سی۔ فرمایا نہیں نہیں، اس صدقے دیاں کھجوراں نے، صدقہ اللہ نے میرے اہل خانہ تے حرام کر دیتا ہے، تے میں اپنے بچے دے پیٹ اندر ایک لقمہ بھی حرام دا نہیں جان دینا۔ تربیت دا خیال کیتا ہے۔ تے ساڈے اج ایتھے بچے ساڈے سامنے، وہ بچے گالاں دے رہے ہوندے نے تے ماں باپ ہس رہے نے، کڈی پھوا کے گال دیندا ہی بھائی ہیں، کڈی گل کردا ہے۔ او میں اج تو کوئی 15 سال پہلے ایک گاؤں دے اندر امامت کردا سی، اوتھے میرے کو ایک بی بی آ گئی بھی قاری صاحب کوئی تویز لکھ کے دیو، کوئی مارو پھوکا، میرا شوہر کوئی ایڈے پھکڑ تولدا ہے، سوری میری اولاد جیڑی او بڑیاں گالاں دیندی، بڑی بدتمیزی کیتی، بڑی نافرمان، کو تویز دیو۔ میں جی ماں جی میں کدی تویز تا نہیں دیتا، نہیں کو مینوں، میں کہ چلو میں تانوں کوئی دسنا وظیفہ کو، اجے بیٹھیاں ہی سڑ تے او دا شوہر آ گیا، انہیں آ کے چنگی وڈی گال کڈی، تو فلانی اتنے بیٹھی ہوئی ہیں، میں تیرا اتنے انتظار کری جانا ٹاری، تے انہیں انہوں گالاں دتیاں، انہیں انہوں دتیاں، میں کہا خدا دا نام ہے مسجد جے جاندی کرو او دئی۔ اچھا مولوی صاحب کہندی مولوی صاحب انہیں پونکی جانا ہے، تسی دسو کی میں پڑھا؟ کہ ہن میں تانوں کی دساں، میں علاج تے تہاڈا دونوں دا ہونے والا ہے۔ وہ اللہ دی بندی، اور میرے بزرگوں جدوں تسی آپس وچ ایک دوجے نوں گال تو علاوہ بولنا ہی نہیں، تے اولاد نے تانوں نعتاں پڑھ کے سنانیاں، یہ قرآن پڑھ کے سنائے گی، آپس وچ ایک دوجے نوں گالاں ہی کڈی جانیاں، انہاں بھی پھر گالاں ہی دینیاں، انہاں نے بھی پھر بدتمیزی کرنی۔ اپنی اولاد دی تربیت دا خیال کرنا ہے۔ میں ایک اخبار دی اندر پڑھیا، ایک بندہ ڈکیٹ، بہت بڑا ڈکیٹ بن گیا، قتل بھی کئی کر لے، انہوں سزائے موت دا حکم ہو گیا، تے جدوں انہوں سزائے موت دین لگے پوچھیا گیا کوئی آخری تمنا، کوئی آخری خواہش ہوئے؟ وہ آندا ہے میری ایک آخری خواہش۔ کی خواہش ہے؟ آندا ہے میرے تو پہلے میری ماں نو سزائے موت دیتی جائے، انہوں لٹکایا جائے۔ انہاں کیا قادے لئی بھئی؟ آندا ہے جس دن میں پہلے دن ہمسایاں دے گھروں مرغی دا ایک انڈا چرا کے لے آیا سی، اگر میری ماں میرے چہرے تے تھپڑ مار دی اور مینوں ڈانٹ دی تے میں ڈکیٹ بننا ہی نہیں سی۔ میں لے کے آیا تے میری ماں کہندی واہ بلے بلے، کل ایک اور لے کے آئی۔ خیال کریں، میں لیا سی، میری ماں سنبھال دی سی، تے میں اس گل وچ میں کہڑا ماں دے پیٹ چوں ڈکیٹ پیدا ہویا؟ میری ماں نے مینوں بنایا، انہوں بھی سزا دیو نا، مینوں کا تو سزا دیندے ہو؟ اگر ایتھے نہیں
اوتھے ضرور پھڑے جاؤ گے، چونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بھی جناب سربراہ ہے انہوں اللہ دی عدالت پوچھیا جائے گا اپنی رعایا دے متعلق۔ گھر دا سربراہ باپ ہوندا ہے، باپ دے بعد گھر دی سربراہ ماں ہوندی ہے۔ خیال کرنا اپنی اولاد دی تربیت کریا کرو۔ تربیت ویکھو نا حضرت اسماعیل علیہ السلام، حضرت ابراہیم تسی سارے نے تانوں رٹیاں ہوئیاں نے گلاں کہ حضرت ابراہیم علیہ السلام نے چھوٹے جے بیٹے تے بیوی نو جنگلے چھڑیا سی تے مہینیاں بعد کتے پتہ لین جاندے سن تے رہندے بھی نہیں سن، بس پوچھ کے حال چال دریافت کر کے واپس آ جاندے سن۔ تے جدوں بیٹا دوڑن بھجن دے قابل ہو گیا تے باپ کہندا فلما بلغ معه السعي قال یا بنیا، اے میرے بیٹے اللہ دا حکم ہے میں تینوں ذبح کرنا ہے۔ تے پتر نے یہ نہیں آکھیا بھی لے پہلے مینوں تے میری ماں نو جنگل چھڈ گئے، جو ہن ماں دا سہارا بنن لگا تے مارن آ گئے ہون، پتراں نو بھی قتل کریدا ہے، بیٹیاں نو بھی ذبح کریدا ہے۔ پہلے سانو بے یارو مددگار ایتھے چھڈتا ہے جنگل اندر، جو ہن میں بڑا ہویا کو دوڑن بھجن دے قابل ہویا کو کام کرن دے تو مینوں ذبح کر دیو، سزا کا دی ہے بھی سانو؟ نہیں بیٹا کہندا ہے یا ابا تفعل ما تؤمر، اللہ دے اے میرے بابا جی جو اللہ دا حکم ہے تسی کر گزرو، اللہ نے چاہیا میں صبر والیاں وچوں ہوں۔ یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی؟ سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی؟ باپ تے ہے ہی کوئی نہیں سی کولے، ماں نے آداب دسے، ماں نے دسیا بیٹا تیرے باپ اللہ دے حکم دی وجہ تو مجبور ہے جو ساڈے کول نہیں رہندا، وگرنہ تیرا باپ اچھا انسان ہے۔ بیٹے دے دل اندر باپ دی عزت ماں نے بٹھانی، یہ ماں نے بیٹے دی تربیت کیتی ہے بھی تیرا باپ تیرے گھرے تے چھری چلان دا بھی کہتے تو نہ کری اپنے باپ، وگرنہ باپ دی تو تے محروم رہے۔ حضرت اسماعیل علیہ السلام تے اتنے تابعدار، حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل دی شادی چ بھی شریک نہیں ہوئے۔ صحیح بخاری دی حدیث پڑھ کے ویکھو، جدوں آئے سنو بیوی نہ شکری تے کہن گے دہلیز بدل لو، جے شادی چاہے ہوندے تے نو نو ہی پتہ ہونا سی یہ میرا سہرا ہے، اینو شکوے نہیں دسنے، شادی چ بھی نہیں آئے۔ تے بیوی نے جدوں دسیا بھی باپ ایک بزرگ آیا تے کہندا دلیل بدلنے، فرمایا چل پھر کارو، میرا باپ سی تے مینوں حکم دے گیا بھی میں تینوں طلاق دے دیں۔ تے اے نہیں کہ اے تے میری ساتھی ہے، میرے نال رہندی ہے، میرا کھانا پکاندی ہے، میرے آرام دا باعث ہے، ابا جی تے آندے ہی نہیں، مگر ماں نے تربیت کیتی ہوئی ہے۔ اپنی اولاد دی تربیت دا خیال کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تہاڈا بچہ 7 سال دا ہو جائے انہوں نماز وال لے کے آؤ، اللہ دے گھر وال لے کے آؤ، نماز پڑھایا کرو۔ 10 سال دا ہو جائے پھر انہوں مارو، اس معاملے اندر مار کے بھی نماز پڑھاؤ، او دا بستر الگ کر دیو۔ 10 سال دا ہو کے نمازہ نہیں پڑھدا پھر ان دے برتن الگ کر دیو۔ حضرات محترم اولاد دی تربیت دا بھی خیال کرنا ہے، اولاد دی تربیت تے خصوصی توجہ دینی ہے، وگرنہ کل نو دنیا چ تسی بھی پریشان ہوو گے تے تہاڈی آخرت واسطے بھی وبال جان بن جائے گی۔ اولاد دا 5واں حق ہے کہ وقت آن تے انہاں دا نکاح کرنا ہے، وقت نال نکاح کرنا ہے۔ بچے بالغ ہو جان، بیٹی بالغ ہو گئی اور بیٹا بالغ ہو گیا، انتظار نہیں کرنا، وقت نال انہاں دا نکاح کر دینا ہے تاکہ کوئی غلط کام نہ کرن، اے بدماش نہ بن جان، اے زانی شرابی نہ بن جان، انہاں دا وقت دے نال نکاح کر دیو۔ یہ تے ساڈے بندے کہندے نہیں پیراں تے کھلو رہے، او لوکاں دیاں کندھاں ٹپی جاندا ہے، تسی پیراں تے کھلا لو انہاں، وہ ساری رات لوگاں دیاں بیٹیاں دے غیرت دے جنازے کٹدا پھردا ہے، آندا پیراں تے نہیں کھلودا، پیراں تے تاں 1.5 سال دا بچہ بھی کھلوندا ہے، پتہ نہیں کداں دا تسی کھڑا کرنا ہے۔ آخر نہیں جی روزگار دا او بھائی جیڑی آئے گی او دا بھی مقدر رب نے لکھیا کہ نہیں لکھیا؟ ویسے بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن جیڑا ہے نا او دا ایک دا کھانا دو بندیاں نو کافی ہوندا ہے۔ تسی اللہ نو یاد کر کے، اللہ دی ذات تے توکل کر کے، اگر بیٹا اس قابل ہے کہ وہ نکاح کر سکتا ہے، اپنی بیوی دے حقوق دی پاسداری کر سکتا ہے، پھر شادی کرو دی۔ بیٹی اس قابل ہے پھر نکاح کرو وقت نال۔ جنی دیر تک بالغ بچیاں دا تسی نکاح نہیں کرنا ہو، جتنے آرام زدگیاں کرن گے وہ تہاڈے کھاتے پہ جان گی، یہ یاد رکھیا جی۔ نبی پاک علیہ السلام نوجوانوں اس بات دی نصیحت کریا کردے سن، فرمایا
اگر اللہ نے استطاعت دیتی ہے نکاح اندر جلدی کریا کرو، چونکہ جڑا نکاح ہے یہ بندے دی نظر اندر حیا پیدا ہو جاتا ہے، اور نکاح دے نال بندے دی شرمگاہ دی حفاظت ہو جاتی ہے، بندہ غلط کام نہیں کرتا، زنا نہیں کرتا، بدماشی نہیں کرتا۔ حضرات محترم نکاح وقت نال کرنا ہے۔ نبی پاک فرماندے نے اگر تہاڈے کول استطاعت نہیں، تسی نہیں کر سکتے فوری، تے پھر تانوں روزے رکھنے چاہیے نے، کیونکہ روزے دے نال بھی بندے دے اندر عاجزی پیدا ہو جاندی ہے، جڑی جنسی خواہشات نے کمزور پہ جاندیاں نے۔ اللہ دے نبی نصیحت کرتے سن نوجواناں نو، لہذا نکاح کرو، نکاح کرنے والا پریشان نہ ہویا کر۔ نبی پاک نے فرمایا 3 قسم دے بندے ایسے نے جنہاں دی اللہ خصوصی مدد کردے نے اور ضرور مدد کردے نے۔ ایک بندہ جڑا میدان جہاد اندر اللہ دے رستے چ لڑ رہا ہے، اللہ ان دی خصوصی مدد کردے نے، تے دوسرا بندہ اللہ اکبر جڑا غلام ہے، آزاد ہونے واسطے محنت کردا ہے، اللہ ان دی بھی خصوصی مدد کردے نے، تے تیسرا بندہ جڑا گناہ تو بچن واسطے نکاح دا رستہ اپنانا چاہندا ہے، نکاح واسطے کوشش کردا ہے، اللہ ان دی بھی خصوصی مدد کردے نے۔ بچے جوان ہو جاون فوری انہاں دا نکاح کر چھڈو، اے دے بے شمار فوائد نے، جلدی نکاح کرن دے۔ ہن ساڈے اج روٹین بن گئی 35-40 سال دے بندے دا نکاح ہو رہا، 35-40 سال دی بھی زیادہ تر ہوندا 35-40 سال ویسے ہی بانج ہو جاندی بیچاری، اونوں بچہ ہی نہیں ہوندا، اونوں پھر طلاق ہو جاندی۔ 35-40 سال دا منڈا ویاہ ہو گیا تے جدوں 60 سال دا ہونا نا منڈا کمان جوگا نہیں ہونا، پھر بابا جی ریڑیاں تکدے پھرن گے۔ وہی 18-20 سال دی عمر دی اندر اللہ تعالیٰ انہوں اولاد عطا کر دے، جدوں 50 سال دا ہوئے گا بیٹا انہوں سنبھالن جوگا ہوئے گا، اولاد انہوں ویکھن جوگی ہوئے گی۔ وقت نال نکاح کرو۔ چھٹی تے آخری بات تے میرا سلام ہے، چھٹا تواڈی اولاد دا تواڈے ذمہ حق ہے میرے مسلمان بھائیو کہ اولاد دے درمیان عدل کرنا ہے، انصاف کرنا ہے۔ ساڈے بعد دفعہ ایسا ہوندا ہے ایک بچہ ذرا طبیعت دا اچھا ہے یا او والدین دا ادب زیادہ کردا ہے، دوسرا بچہ دی نسبت ذرا طبیعت دا سخت ہے، تھوڑا جہا او جناب کرخت لہجے والا ہے، تے ماپے آندے نے کوئی نہیں اسی سارا کچھ دے ہی اینوں دینا ہے۔ انج نہیں ہوندا، شریعت نے منع کیتا ہے دے تو۔ یہ فطرتی عمل ہے کہ کسی ایک بچے نال بندے نوں بہتا پیار ہوندا ہے، بیٹی نال، بیٹے نال، کسی نال، چھوٹے نال، بڑے نال، لیکن پیار یہ تو فطرتی کمزوری ہے، لیکن یہ مطلب یہ ہرگز نہیں ہے کہ تسی انہوں سب کچھ دے دو تو باقیاں نوں محروم کرو۔ سیدنا حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میری والدہ میرے باپ دی دوسری بیوی سی، تے دوجیاں بیویاں لے چکا وہ بھی بہتا ہوندا ہے بعض دفعہ، دوسری بیوی سی نا، تے میں اس ماں دا بیٹا، تے میری ماں نے کیا اپنے شوہر یعنی میرے بابا نو، میری والدہ محترمہ نے شرط رکھ دیتی کہ فلاں جڑا غلام ہے یا باغ یا کوئی پلاٹ اے میرے پتر دے نامے لاؤ، باقی بیٹیاں نو سیڈ تے کرو نا۔ ماں نے ضد لا لئی تے میرے باپ نے میری ماں دی محبت اندر وعدہ کر لیا، ٹھیک ہے میں انجی کر لواں گا۔ تے اللہ اکبر، پھر ایک دن میری ماں کہن لگی انج نہیں، تسی اس بات تے اللہ دے رسول نو گواہ بناؤ تاکہ بعد مسئلہ نہ بن جائے۔ حضرت نعمان بن بشیر فرماندے میرے ابو نے مینوں چکیا لے کے نبی پاک کو آ گئے تے آ کے کہن لگے اللہ دے نبی اے میرا بیٹا نعمان مینوں بڑا ہی پیارا ہے، بڑی مینوں دے نال محبت ہے، اللہ دے نبی میں اپنے اس بیٹے دے نام فلاں جگہ لگا دیتی ہے، چیز لا دیتی ہے، اللہ دے نبی اے دے تے تسی گواہ بن جاؤ، اے دی ماں دی خواہش اور تمنا ہے۔ تے آقا فرماندے نے گل سن جوان، پہلے دس نا اے دے علاوہ اور بھی تیری اولاد ہے کہ نہیں ہے، بچے اور بھی ہے کہ نہیں ہیں، کی پتہ لگا کسی دی گواہی ایویں ہی نہیں دے دینی، کوئی تحقیق بھی کرنی ہے بھی معاملے سچا بھی ہے کہ نہیں ہے۔ فرمایا تیرے اور بھی بچے نے، کہندا ہاں جی اللہ دے نبی اور بچے، فرمایا انہاں نوں بھی یہ چیز دتی نہیں، یہ بہتا پیارا، فرمایا پھر جا چلا جا، ظلم تے میں گواہ نہیں بننا، یہ ظلم ہے، ایک بچے نو محروم کیتا جائے اور دوسرے نو دے دیتا جائے، زیادتی عدل کرنا ہے بچیاں دے درمیان۔ ایک دن نبی پاک علیہ السلام بیٹھے سن ایک صحابی دے نال، گلاں باتاں ہو رہیاں نے، اوندا ایک بچہ روندا روندا آیا، سلسلہ حدیث سیاد دے اندر روایت، تے اونے ویکھیا اٹھ کے اوندا بیٹا ہے، او اٹھیا، اونے پتر نو چکیا، پیار کیتا، بوسے دتے، گود وچ بٹھایا، نبی پاک نال گل کرن لگ گیا۔ تے تھوڑی دیر دے بعد ایک چھوٹی جی بچی روندی آئی، او بھی بابا بابا ابو ابو کردی آ رہی ہے، روندی آ رہی، وہ بھی قریب آ گئی تے نبی پاک علیہ السلام ویکھ رہے نے، انہیں ویکھیا تے میری بیٹی ہے تے اون جی بیٹھا ہویا نبی پاک نال گلاں کر رہے ہو، کہن لگی بابا میں بھی تہاڈے کول بہنا ہے،
تو انہوں چڑکا مارن لگ گیا بیٹھ جائے تھے وہ بیچاری قدمیں چی بہ گئی وہ پیریں چی بہ گئی تے آقا علیہ السلام فرماندے نے یار تو عدل نہیں کیتا انصاف نہیں کیتا اپنے بچیاں اندر حالانکہ ایتھے کوئی کچہری نہیں ایتھے کوئی کیس دی سماعت نہیں پتہ ہے کادے عدل نہیں کیتا پتر آیا تے اٹھ کے سینے لایا پیار کیتا دلاسے دیتے گود اندر بٹھایا بیٹی آئی نہ انہوں چکیا نہ پیار کیتا بلکہ قدمیں چی بٹھا لیا ہے تے نبی پاک علیہ السلام فرماندے نے تو عدل نہیں کیتا تو انصاف نہیں کیتا میری او بزرگو اپنے بچیاں عدل کریا کرو انصاف کریا کرو بیٹے نو تعلیم دینی ہے تے بیٹی نو بھی تعلیم دینی ہے بیٹے نو کپڑے لے کے دینے نے بیٹی نو بھی لے کے دینے نے بیٹے دی جناب اللہ اکبر خواہشاں پوریاں کرنیاں نے تے بیٹی دیاں بھی خواہشاں پوریاں کرنیاں پتر نو کہندا پتر جتھے ہاتھ رکھیں گا نا اوتھے تیرا ویاہ ہوئے گا تے تی بول پوے تے آندا تو میری ہے ہی نہیں یہ دی خواہشات ہی نہیں ہے اے انسان نہیں پتر نو بڑیاں بڑیاں جناب کالجاں یونیورسٹیاں تے بڑے بڑے اداریاں دی اندر تے اپنی بیٹی نو تعلیم دلوان واسطے کسی دینی مرکز دینی مدرسے دا انتخاب بھی نہیں کردا خرچہ ہو جائے گا میرا اے ظلم نہیں بعض باپ میں ویکھے نے بٹھا لین گے پتراں دے وچ اپنی بیٹی نو پتر تیرے بھرا ماڑے ہی نے تے تو اپنے 4 مرلے انہاں نو چھڈ ہی دے پراں تے کوئی گل نہیں چھڈا لے اللہ تینوں پوچھے گا تے بھراواں نو بھی کہاں گا جنوں پوچھو کہندا نہیں ساڈی بہن نے سانو معاف کر دیتے سن اچھا اسی پورا ملک پھرنے ہاں مینوں پورے ملک اندر ایک بندہ نہیں ایسا ملیا جڑا کہے میں اپنا حصہ بہن نو معاف کر دیتا انج دا بندہ ہی کوئی نہیں یار ساڈے کول جیڑا ملے جی ساڈی بہن نے سانو کوئی معاف نہیں جی کردا وہ ڈری چپ کر جاندی بھی انہیں مینوں ویڑے ہی نہیں وڑن دینا انہیں مینوں اپنے باپ مرے دا منہ ہی نہیں ویکھن دینا جی مینوں نہ چھڑیا تھا ظلم نہ کریا کرو اے میں فیس بک تے اوپر ویکھیا ایک نوجوان ایکو ہی 4 بھیناں دا کلا پرا انہوں دشمناں نے فائر مار کے مار دیتا انہیں اعلان کر دیتا علاقے بھی کوئی بندہ جڑا ہے وہ یہ میت نہیں چک سکتا یہ جنازہ نہیں پڑھا سکتا یہ دفن نہیں کر سکتا کوئی نہیں آیا سارا دن انتظار کیتا تے بھیناں نے بھرا دی میت نو موڈا دیتا بھیناں نے اپنے بھرا نو جا کے دفن کیتا اپنیاں بھیناں نال زیادتی نہ کرو انہاں دے پلاٹاں تے قبضے کر گئے دکاناں تے مال مار لیا جے نبی پاک علیہ السلام نے فرمایا جنہیں ایک بلشت زمین دی کسے دی ناحق کھا لئی اللہ قیامت والے دن 7 زمیناں دا توق دے گالے چ پا چھڈے گا عدل کرنا ہے اپنے بچیاں دے نال بیٹیے اگر زندگی چ کچھ دینا ہے تے پھر انہاں نو برابر برابر دینا ہے تے جے بعد ترکا تقسیم ہوئے گا تے پھر بیٹے دے 2 حصے تے بیٹی دا 1 حصہ ان حقوق نو سمجھو ان دی پاسداری کرو پھر اولاد تواڈی فرما بردار اور تابع دار بھی ہوئے گی تے تاڑے واسطے بہترین صدقہ جاریہ بھی بن جائے گی اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک